شام دے ویلے شام دے بہروں آیا پور شریف ملادہ بازار دی بھیڑ نویک دیا سا رکھ گیا آن دی بازار دی بھیڑ نویک دیا سا رکھ گیا آن دی ماں آئیو میں صدقے جاواں آئیو میں قربان جاواں آئیو میں صدقے پنجا لاکھ بدماش دے مجمع ویچ آیا یکدم خیال ردادا ہویا کیا اے منگی چادر ویر دے قاتلہ تو دے واسطہ ماں زہرا تیلنا ٹر سکدی پر ٹر دیا تیلنا دل کو چنتا لائے بی بی ادھی آج سمجھ گیا کیوں پیو آدھا سے خزینب ٹرن دا آئے شاباش سر تے پرسا دے لے شاباش علی دی دھیدہ بازار داخلہ ایک سطر پڑھ دینا کیونکہ میری مجبوری ہے میں کدے نہیں پڑھیا آج میرا دل کر دے میں بازار داخلہ پڑھا پہلا قدم علی دی دھیدہ بازار چایا اور لاہور علیہ لوگ نچن لگ پے شرابی میں لگ پے نکال نکلا کرن لگ پے بی بی اکل مار کے دی حسین قرآن پڑھوے ویر میں جان پئیا آئے سر تے ماتم کر لی میں اگلی سطر پڑھا ہندہ دی نکرانی بازار چاہیے واپس گئی ہے ہندہ نو پیا دی لوٹ بہ گئی ہے آدھی کیا بے کھائیے رو کے پیا دی ایک کافلہ آیا ایک چند بی بیا ایک بی ماں ودایا کھاتر دائے جان اوئی پور دے وچ ایک کم سن جڑا رسیاں وچ لاچا راتو رن دا مانگے دائے ہائے دو پہ ان کافلہ دکھاد زخمی اندے کان زخم سارے زخمی پا ماتا کولے کم سالے زخم او جیڑا خون وہے ہاتھ نہ پڑا او جیڑا